عزادارو پہلی بار دھی علی دی کوفے بازار داخل ہوئی معاملہ تے پردہ بازار باندھا این بھرا نالا این بابا نالا مہاری علیہ پترا دین بابا مہار نہ چھکو بادشاہو سیدہ دائی ہاتھ جاؤ میں کوفے والے اندر ساں میری زینب کتنی شان دے میرے وطن آلیا کدا تا وسدی آئی اد بازار آیا ہے امیر فرمایا آلیا ذرا محمل دا پردہ ہٹا میری ترے دھیاں پردہ ہٹاؤ دھیاں پردے ہٹائے سیدہ دے نالیا غور نال ویکھو اے صدر بازارے اے پہلا چوک ہے یا دوسرا چوک ہے یا تیسرا چوک ہے بی بی آدھی بابا پترانو دس میں تیری دھیاں میں کوئی بازار آنا ہے سیدہ دے پتہ ادھڑ لگ سیا جدڑ ہاتھ بدھے ہویا یا بازاروں سے اکثر پتھر مارو باغی دیا مہنا بازار مسئلہ رہے ہر دھی دے دل دی آسون دی پیے عید فطر دیاں دی میں جو کچھ منگسا میں کنڈے سی بابا یا رسم ہے کل میں صدق ونیا بی بیا لیا توں رہیے عید دے دیں قرلان دے میں قرلان دی رہی چا سرخ یماما چا سرخ یماما بابے دار رہی خاک تے اٹھ دی